سنو دوستو حدیث پاک میرے آقا علیہ الصلوۃ والسلام دی پاک حدیث بیان کی تھی امام قسطلانی نے اپنی سیرت دی کتاب مواہب اللدنیہ دے اندر، اور حدیث پاک اے واقعہ بیان کرن والی کوئی عام عورت نہیں بلکہ کائنات دی سب کن عظمت والی اما سرکار دی والدہ طیبہ، خدا دی قسم انہیں دا مقام بھی سماعت فرماؤ، کئی اما دا پتر حافظ قرآن ہوں دے، اما دا سر فخر نال بلند تھی ویندے، کئی اما دا پتر عالم دین ہوں دے، کئی اما دا پتر نمازی تے پرہیزگار ہوں دے، کئی اما دا پتر حاجی صاحب ہوں دے، کئی اما دا پتر ولی کامل بھی ہوں دے، کئی اما دا پتر غوث تے کتب ہوں دے، کئی اما دا پتر اوتاد تے ابدال ہوں دے، کئی اما دا پتر کلندر زمان ہوں دے، کئی ماں دا پتر صحابی تے تابی ہوں دے، لیکن قربان ونجا او واحد مائے پوری کائنات دے اندر ایک مائے جہاں پتر نبی دا بھی امام ہے۔ کوئی بھی والدہ ہے جہاں پتر نبی دی امامت کرویندا ہوئے؟ صرف ایک مائے جہاں نام ہے حضرت آمنہ بنت وہب رضی اللہ تعالی عنہ۔ اور سنو حدیث پاک ہوں اما بیان کیتی ہے، سرکار دی پاک اما بیان فرمے دیئے کہ جیولے سونے نبی علیہ الصلوۃ والسلام ای عالم دنیا دے اتے تشریف گھنن سرکار دی ولادت پاک تھئیے، ہوں وقت میں کیا لکھے سونے نبی علیہ الصلوۃ والسلام بارگاہ رب العالمین دے اندر سجدہ بھی کیتے تے اٹھی بیٹھن جیولے تے آپ نے اپنی نبوت و رسالت دی گواہی ودی میں مٹھی بند کی تھی، انگلی کھڑی کی تھی تے آکھا اشہد ان لا الہ الا اللہ و اشہد انی رسول اللہ، میں گواہی دینا کہ اللہ دے سوا کوئی معبود نہیں، تے میں گواہی دینا کہ میں اللہ دا رسول برتے آیا، او دے بعد رسول دی امت بھی ہو دیئے تے سونے نبی علیہ الصلوۃ والسلام ہو وقت امت واسطے دعا کیتی، اللہم اغفر لی امتی رب حب لی امتی رب حب لی امتی، میرا ربا میری امت کو بخش دے، میرا ربا میری امت کو بخش دے، میرا ربا میری امت کو بخش دے۔ وقت ولادت سرکار نے گال کیتی اور بیان کیتا، امام قسطلانی نے مواہب اللدنیہ دے اندر سیرت دی مشہور کتاب آج کنو کئی صدیاں پہلے دی لکھی ہوئی ہو، فرمے دن کہ جنا سرکار نے گال کیتی ہے، حضرت آمنہ فرمے دی رب کائنات نے جواب بھی دیتے، خالق کائنات فرمائے وہبتو کا امتہ کا بے اعلیٰ ہمت کا، اے میرا نبی میں بھی تیری امت تیری دعا قبول کرتے، تیری امت تے کو بخش دیتی ہے۔ اور جیولے سرکار کو اللہ پاک وعدہ سنوائے دے بعد حضرت آمنہ فرمے دیئے ایک بیا اعلان بھی میں سنے، رب کائنات فرمائے یا ملائکتی اشہدو ان حبیبی لا ینسا امتہ عند الولادت فکیف ینساہا یوم القیامت۔ حضرت آمنہ فرمے دیئے رب کائنات فرمائے میرے فرشتیوں دیکھو میرا محبوب جنہاں ولادت دے وقت اپنی امت کو نہیں بھولدا، ہو قیامت دے وچ اپنی امت کو کیویں بھول سی؟ ملتے ہیں کچھ سبحان اللہ۔ وقت ولادت سرکار امت کو یاد کیتے سونے نبی اپنے رشتہ داریں واسطے ہوں وقت کوئی دعا نہیں کیتی، اپنے سرکار نے اپنے علاقے واسطے دعا نہیں کیتی، اپنی قوم واسطے دعا نہیں کیتی، کل امت واسطے جہندے وچ جیڑی قوم دا بھی شامل ہوئے، چاہے حضور دی قوم دا ہوئے یا کہیں بے دی قوم دا، قیامت تک آون والا ہر امتی جڑا سرکار دا کلمہ پڑھ دے نا، حضور پیدائش دے وقتوں کو نہیں بھولے، اپنی دعائیں یاد رکھے۔ اسا کو لوگ آدن صحیح ہے تساں شادی کریں دو تا اون دے اوتے حضور دا میلاد منے دو، جے تساں دا کوئی فوت تھی ویندے تا میلاد منے دے کھڑو، کوئی کل خانی ہے تا میلاد کھڑے منے دو، کہیں دی چھٹی ہے تا وہی میلاد پہ منے دو، کوئی سفر تے ویندا پہ عمرے تے تا اون دا میلاد کھڑے منے دو، کوئی ولیہ آندے تا ولا میلاد دی محفل کریں دے کھڑو۔ اے ہر وقت تساں میلاد کیوں منے دو؟ میں کہ ہی واسطے منے دوں کہ سونے نبی سارے نال جڑی وفا کیتی ہے نا، پیدائش کنو لاتے دنیا کنو ونجن تک ہر وقت اسا کو یاد رکھے، سادہ بھی فرض بن دے ہر وقت نبی کو یاد رکھو۔ وفا دے بدلے وفا ہے نا، جڑا آپ وقت ولادت نہیں بھولے، اساں ہی بال پیدا تھی سے تو حضور دا ذکر کرے سنا ذوق نال ملتے ہیں سبحان اللہ۔ اور سنو دوستو، ایک عاشق صادق نے حسین انداز دے اندر خوبصورت الفاظ دے اندر ایک خوبصورت شعر دے وچ سرکار دی آمد کو بیان کیتے، او آدے سونے نبی کریم دی تھی آمد
تے تیرا ہر تھاں بہاراں نے لایا حور ملکاں نے آقا دے قدم چوم کے اپنا ستا نصیب جگایا تے بی بی آمنہ پاک نے نور کہہ کے سونے لال نو سینے لایا رب حبلی امتی کہہ کے آقا سر سجدے وچ جھکایا ملتے سبحان